میرے سامنے کئی مساجد نے جنہ دی لائن لگی ہے اور انہاں دی ہٹ درمی، انہاں دے اختلافات، انہاں دی لڑائی اللہ دے گھر دی بربادی دا سبب بن رہی ہے۔ اور جڑے لوگ مسیتاں لڑائیاں کرتے ہیں انہاں دے گھراں چ بھی سکون نہیں، نالے بھی گل ہے، کیونکہ اللہ دا گھر انہاں واسطے بد دعاواں کردا ہے۔ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ، او دے تو وڈا ظالم کون ہے جڑا لوکاں نوں رب دے گھر چاون تو روکدا تے نہیں، تا روکنا ہی ہے۔ جدوں مسجد چ لڑائی ہوئے گی، کوئی بندہ آکھے گا میری ایتھے نماز ہی نہیں، تو دوجی مسجد ٹر جائے گا۔ مسجداں آباد ہوندیاں نے اتفاق و اتحاد نہ، تے اپنی چودھر دی جڑی پگ ہے نا مسیتوں باہر لا کے آیا کرو۔ میں گل عموماً کہی نہ ہونا، میں مسجد دا صدر ہونا چاہیے جنہیں سویرے مسجد دیاں لٹریناں دھونیاں نے، تے مسجد دیاں لیٹریناں، مسجد دے واش روم صاف کرن والا بندہ میں دنیا چ کدی بھکھا مردا نہیں ویکھیا، میں اس بندے نو دنیا دے اندر راج کردیاں ویکھیا۔ یہ لکھی پڑھی گل ہے۔ حافظ یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ مسجد بونگا بلوچا مرکز دیاں لٹریناں خود دھوندے ہوندے سن۔ انہاں دے ڈرائیور نے مینوں گل سنائی ہے کہ میں کیمیکل لے ہونا سا، تے آپ صاحب اپنا سر منہ لپیٹ کے تاکہ باہر آن والا کو ویکھ کے مینوں پہچانے نہ۔ پوری زندگی مرکز بونگا بلوچا دے واش روم حافظ صاحب نے خود صاف کیتے ہیں، اہی مولوی صاحب بھی نہیں سیدھی کر دے، بولیے نمازی نہیں سیدھی کر دے، مسجد چ صفائی نہیں کرتے، مسجد دا خیال نہیں کرتے۔ اور میرے بھائیو میری گل پلے بن کے لے جاؤ، اگر کسی نہ کوئی اختلاف ہے اج صلح کر کے اس مسیتوں باہر نکلو۔ جس جلسے اور درس کا فائدہ دیتا ہے، کوئی رشتہ دار آپس ناراض ہے، مرن جیون مکایا، صلہ رحمی کنوں آندے نے؟ صلہ رحمی دا معنی کی ہے؟ رشتہ داری نو جوڑنا۔ قیامت دے دن اللہ نے صلہ رحمی دا سوال کرنا ہے۔ جیڑا انسان رشتہ داری نو توڑدا ہے، رشتہ داری چ دڑارا پاندا ہے، وہ معاشرے دی اصلاح نہیں کر رہا، وہ معاشرے دے بگاڑ دا سبب بن رہا ہے۔ صلہ رحمی کی ہے، یہ صلہ رحمی نہیں تو میرے واسطے مر گیا میں تیرے واسطے مر، نکی نکی گلاں تو ناراض ہو گئے، رشتہ بھرا نے لیا نہیں یا دتا نہیں تو چل بھی تیرا میرا مرن جیون مک گئے۔ جگاں دے پیر فرماندے نے اگر کوئی رشتہ دار تھوڑے نہ زیادتی کردا ہے تے تسی او دے نال چنگے طریقے نہ پیش آؤ، او برا بولے تو چنگا بول، او مندا ورتے تو چنگا ورت، او پیڑا بول دا تو چنگا بول۔ نبی دا ایک صحابی آن کے آندا محبوب جی منو ایسا عمل دس دے ہو جدے نا جہنم کو دور ہو جاواں تے جنت دے قریب ہو جاواں۔ آقا فرماندے نے وسیلۃ الرحیم، صلہ رحمی کریا کر، اللہ تینو جنت دے قریب کر دے گا، جہنم تو دور کر دے گا۔ دوسرا فائدہ یہ جڑا بندہ رشتہ داری نو جوڑدا ہے توڑدا نہیں، اپنے قریب کردا ہے، آقا فرماندے نے اللہ اس بندے دی عمر لمبی کر دیندے نے، اللہ دے رزق دے اندر اضافہ کر دیندے نے، رزق وچ پھاٹک کھل جاندے نے، عمر لمبی ہو جاندی ہے۔ جڑا بندہ صلہ رحمی کردا ہے، غریب بہن نو اپنے سینے نہ لایا کر، انہوں پوچھیا کر روٹی کھا دی ہے کہ نہیں، کدی بھرا نو بھی پوچھیا کر، آپ ہی لیٹ کے تے پیڑ تے ہاتھ مار کے سو جانا ہے، کدی بھرا نو بھی پوچھے۔ اگر بھرا غریب ایک کو چار ٹگے نو بھرا نو بھرا ہی نہیں سمجھتا، بندہ کرے گی؟ یہ معاشرے دا المیہ بن گیا ہے۔ جیڑا بندہ غریب، ویکھو نا ہسپتال بھرے نے،
میری ایک بات اج نسخے والی نوٹ کر لو، بہت بڑا تگڑا نسخہ لگا دس. بعض لوگ ہسپتال لکھاں روپیے لاندے نے لیکن بھن غریب ہے انہوں مکان بنا کے نہیں دے، بھن غریب ہے وہ دھیان نہیں رکھتے، بھائی غریب ہے وہ دھیان نہیں رکھتے. اور جہے پیسے تو ہسپتال لانا ہے وہ اپنے غریب بھن بھائیاں رشتے داراں تے خرچ کر. اللہ تیرے وجود دے نیڑے کوئی بیماری موزی آؤ بھی نہیں دے گا، اگر آئے گی تو منو پھڑ لیں. جہے پیسے جا کے ہسپتال چلانا لکھاں دے حساب نہ، وہ اپنے بھن بھائیاں تے رشتے داراں دے عزیز و اقارب تے خرچ کیوں نہیں کرتا؟ وہ خرچ کر کے ویکھو دے صحیح. بخل دی چادر نو کھولو تے صحیح. غریب عزیز و اقارب دوستارا پیار کرو تے صحیح. پیسے مکن گے نہیں. یہ مثال ایک موٹی جی سن لو، سارے سنن ہی ڈے ہو نا. اتنے ٹینکی بھری ہوئے نا پانی دی اوپر تے ٹوٹیاں تھلیوں بند ہون تے پانی ٹینکی چ رکیا رہے، وہ جالا پیدا ہو جاتا، وہ پانی بو مار جاتا تے ٹوٹیاں تھلیوں کھلیاں اور پانی چلتا رہے تے پچھوں ٹینکی چ ہور آਉਂਦਾ رہتا ہے. تے مال دی بھی یہی مثال ہے، مال رب دے راہ چ دیندا رہے، پچھوں رب تینوں بھی دیندا ہی رہے گا. کئی بندیاں کو مال بڑا دل کوئی نہیں. خدا دی قسم کھا کے کہنا کسے مہمان نو روٹی کھوا کے راضی نہیں، مال بڑا. انہوں دے گھروں کو پانی پی کے راضی نہیں، کیوں پیاندے ہی نہیں. تے ڈیرے داریاں مہمان نوازیاں ہوندیاں نے بیویاں دے سر تے. اے میری گل یاد رکھو، چودھری پتا بنتا بیوی دے سر تے. میری اہلیہ فوت ہوئی ہے، بھائی ناصر صاحب میرے بڑے پیارے بھائی نے، میرے انہاں گھریلو تعلقات نے ویسے بھی بڑا میرے گھر آتے جاندے رہندے نے. میں بھی انہاں کو جمعے والے دن میرے گھر دے اندر کم سے کم 30 تو 35 بندے کھانا کھاندے نے. میں گھر نہیں، مینو اج تک میری بیوی کا یہ علامہ نہیں آیا کہ میرے گھر کو مہمان آیا تو انہوں کھانا نہیں ملیا. عام حالات چی وہ ایک چودھری ہے ساڈا، چودھری نواز ٹڈی، وہ بیوی فوت ہو گئی. وہ بڑا روئے. انہوں نے کہا چودھری صاحب روندے کہ انہوں نے کہا مر وہ نہیں گئی، مر میں گیا. وہ وجہ ہے کہ میری چودھر ڈیرے داری سارا کچھ وہ سر تے سی. اس واسطے نیک بیوی اور مہمان نواز بیوی، تہجد گزار بیوی، قرآن پڑھنے والی، ذکر اذکار کرنے والی، اللہ دے وجود دی برکت دے اتوں اللہ اس پورے گھر نو رزق دے رہا ہے. نبی علیہ الصلوۃ والسلام پوری زندگی ختیجہ نو نہیں بھولے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیدا ہون تو پہلی ختیجہ فوت ہو گئی تے میں ان رشک کرنی ہے جدا تذکرہ زبان نبوت چو سننی ہے. کاش کہ میں بھی ادو پیدا ہوئی ہوں تے اما ختیجہ نو میں بھی اپنی اکھاں نال ویکھ دی جدا تذکرہ نبی علیہ السلام کر دے. پھر اما عائشہ نے ایک دن کہہ ہی دیتا اللہ رسول اینا تذکرہ. فرمایا عائشہ ختیجہ نے ادو منیا سی جدو مینوں کسے نہیں سی منیا. سارا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. اج میں شیر پاکستان ہاں، اج مینوں سارا کچھ ہی لوگ آندے نے، لیکن پہلی بیوی نے ادو منیا، اس عورت نے ادو منیا جدو کسے نہیں سی منیا، جدو ایک گلی دا بھی خطیب نہیں سی. غربت دے ایام پہلی بیوی کٹ دی. جیڑیاں خوبیاں اللہ نے اس عورت دے اندر رکھیاں ہوندیاں نے بعد جنیاں مرضی کر لو. نبی 13 کرن تو بعد ختیجہ ختیجہ کر دے رہے. ڈیرے داری، مہمان نوازی. بیوی ایک دن نا ایک اپنے خاوند نو کہنے تیری چودھر میرے سر تے وے. ہاں تیرے سر تے وے. انہوں نے کہا پھر ویکھی ہن.
وہ ڈیرے تے بیٹھا نے کہا 5 کپ چاہ کلیا جے, وہ اگواندی تے بوریاں چوئیاں نہیں, 5 کپ چاہ کلے. چودھر تو لگی گئی, بول دے نہیں چودھر کدھر گئی. تے جے بیوی 5 دی بجائے 6 کلے چودھری تو پھر ہی ہے نا. تے چودھری بنتا ہی بیوی دے نال. اپنیاں بیویاں دی قدر کرو, انہاں دی عزت کرو, احترام کرو. کئی بندے بیویاں نو مارنا عبادت سمجھتے ہیں, گالیاں دینا عبادت سمجھتے ہیں. نبی علیہ السلام نے کی فرمایا, خیرکم خیرکم لأہلہ انا خیرکم لأہلی. تھوڑے وچوں بہتر اوے جڑا اپنیاں بیویاں واسطے بہتر ہے, اپنے اہل واسطے بہتر ہے, اپنے بچیاں واسطے بہتر ہے. میں محمد بھی اپنیاں بیویاں تے گھر والیاں واسطے بہتر ہاں. ہن باہر گھنٹہ گھنٹہ پیکج لا کے گل کر رہے ہیں غیر عورتوں کرتے ہیں کہ نہیں. جدوں دا موبائل آیا نکھپڑا ہی آکھاں گا, انہیں پھڑ کے لوگوں نے جنازے نہیں کر چڑے. غیر عورتوں نہ گل کرنا تے بیوی نہ گل کیوں نہیں کرتا. غیر عورتوں نے پیسے خرچ کرنا, بیوی بچیاں تے کیوں نہیں کرتا. نبی علیہ السلام نے فرمایا ایک پیسہ ہوئے جڑا اللہ دے گھر تے لگدا ہے, 1 روپیہ ہوئے جڑا جہاد چ خرچ ہوندا ہے, 1 روپیہ ہوئے جڑا غرباء اور مساکین تے خرچ ہوندا ہے, 1 پیسہ ہوئے جڑا اللہ دے راہ چ لگدا ہے. دنیا دا سب تو بہترین پیسہ ہوئے جڑا تیرا بیوی تے بچیاں دے خرچ ہوندا ہے. اس تو افضل پیسہ کوئی نہیں کائنات. اور اپنی بیوی نہ سدھے ہو جاؤ, بچیاں نہ مخلص ہو جاؤ, اگر اللہ تھوڑی مٹی سونا نہ بنائے تو مینوں پھڑ لیا جائے. جدو ساڈے گھر چ یا دل چ منافقت آتی ہے نا, ادو پھر اللہ سونے بھی مٹیاں بنا دینا. کاروبار چ برکت اٹھ جاندیاں نے. جتھے بدکاری آ جائے, زنا آ جائے, شراب آ جائے, اوتھے پھر رحمتاں تے برکتاں دے ڈیرے ختم ہو جاندے نے. حضرت امام شافعی رحمہم اللہ فرماندے نے, زانی دے اتے زنا قرض ہے, جب تک او دی بہن, او دی بیوی, او دی بیٹی, او دی ماں او دا قرض ادا نہیں کرے گی, اس زانی نو موت نہیں آئے گی. اپنی آنکھ دے اندر حیا پیدا کیجئے. کسی دی بیٹی نو اپنی بیٹی سمجھو, کسی دی بہن نو اپنی بہن سمجھو. میرے بھائیوں, معاشرے دی اصلاح آٹومیٹک ہی ہو جائے گی. عرب دے بدو پہلو کون سن؟ لوکاں دیاں عزتاں دیاں چادراں نو تار تار کرن والے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تے آئے تے جڑے عزتاں لٹن والے سن او عزتاں دے رکھوالے بن گئے. لوکاں دیاں عزتاں دے پہرے دار بن گئے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے, تھوڑے وچوں بہتر او ہے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے. اما جی عائشہ کہہ جو رضی اللہ تعالی عنہا دے کول نہ ایک قبیلہ بنی سواد دا بندہ آیا. آن کے آدھا ماں جی کو نبی پاک دا واقعی سناؤ. اما جی فرماندی نے بہ جا پھر سونا. حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دی بیٹی ہے تے نبی دی بیوی ہے. تے حفصہ ورگا ناشتہ پوریاں بیویاں چو کوئی بھی بیوی تیار نہیں سی کر دی. یعنی نبی پاک نو حضرت حفصہ دا ناشتہ بڑا ہی پسند سی تے ٹاپ کلاس دا ناشتہ تیار کر دیا. مولانا سلیمان صاحب علماء اکرام, اما جی حفصہ ورگا ناشتہ کوئی نہیں سی تیار کردا. تے اما جی عائشہ ایک دن فرماندیاں نے, یہ کون ہے میرے گھر چ ناشتہ کلن والی, واری میری گھر میرا تے ناشتہ حفصہ کلے. آ لیندے دی لونڈی نے. وہ لونڈی ناشتہ لے کے آئی معمول دے مطابق. اما جی عائشہ نے پھڑ کے پیالہ پوا کے ماریا ویڑے چ. ناشتہ کدے تے پیالہ کدے ٹوٹ گیا. تے نبی علیہ السلام کھلو گیا سی جان ڈے نے نال فرماندے نے میرا ایس چو ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے میں وہ پیالے دے ٹکڑے کٹھے کر رہی ہوں
تے نال ذہن چ سوچنی اج میری خیر نہیں. تے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے پیالے دے ٹٹن دا پتہ نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا، آقا دی مسکراہٹ تو لگیا ہے. اللہ اکبر. تے ایک ہی گل کہی عائشہ حفصہ دا ٹوٹا پیالہ تو رکھیں گی، تیرا ثابت پیالہ حفصہ دے گھر جائے گا. تو ساڈے ورگا ہوئے ہاں ساڈے نہ بیوی ایویں کرے ہاں ڈانگ پھڑ لینی. ساڈے چ حوصلہ تے اتنا کوئی ہے نا، نکیاں نکیاں گلاں تو بڈھی کٹ چھڑی بال کٹ چھڑے. انا للہ و اونج ہی مسلمان نبی دے امتی اور جدی بیوی بچے جس بندے کو سخی نہیں وہ کہدا مسلمان ہے، کہدا نمازی ہے. یہ بیبیاں نو مارنا بھی کوئی دلیری یا مجاہد کن ہے؟ کدھر باہر کسی بندے نہ پنگا لینا تینوں پتا لگے کس بھا وکھدی ہے. معاشرے دی اصلاح ادو ہوئے گی جدو ساڈا گھر سکون چوئے گا. بیوی نو بیوی دا حق، بچیاں نو بچیاں دا حق، بہناں نو بہناں دا حق، بھائیاں نو بھائیاں دا حق، ماں باپ نو ماں باپ دے حق جدو ادا کیتے جان گے معاشرے دی اصلاح آٹومیٹک ہی ہو جائے گی. جدو کسی دا حق چھین کے اپنے گھر لیا جائے گا، حق والے نو دے حق تو ننگا کیتا جائے گا، اس معاشرے دی اصلاح نہیں ہو سکتی. آئیے جگاں دے پیر فرماندے نے کوئی بندہ کسے بندے نو قرآن کہہ رہے مذاق نہ کرے. اے مذاق دے اتوں ہی سارے کام ودے نے نا. مذاق مذاق چ بندے دی شخصیت بھی بندہ مجروح کر چھڑدا ہے. مذاق مذاق چ کتھے بندہ پہنچ جاندا ہے. مذاق مذاق چ کنیاں لچر گلاں بےہودہ گلاں کر جاندا ہے. بولتے نہیں. مذاق تو لڑائی ہوندی ہے کہ نہیں؟ بولو تے صحیح. لڑائیاں ہوندیاں نے. مذاق مذاق چان کے دوستاں نے دوست نو قتل کر چھڑیا ہے. کئی واقعات ہوئے نے. اگلے دن بھی ایک واقعہ پیش آیا ہے لاہور دے اندر. مذاق کیتا ہے ایک دوسرے نو، مذاق تو لڑائی ہو پئی. کہ قرآن آندا ہے جس بندے نو بندہ مذاق کردا ہے ہو سکتا ہے جنوں مذاق کرنا وہ تیرے نالوں بہتر ہوئے. فرمایا کوئی عورت عورت نو مذاق نہ کرے. ہو سکتا ہے جیڑی بی بی نو مذاق کر دی ہے وہ عورت تیرے نالوں افضل ہوئے بہتر ہوئے. فرمایا کوئی بندہ کسے بندے دا نام وگاڑ کے نہ سدے. نہ اسماعیل ہوئے وہ ویکھے جو اسماعیلو، عبداللہ نام ہوئے تو دلہ ویکھیے ہی. بول دے نہیں. نام الٹے سدنے آگے نہیں. کیوں؟ قرآن کہہ رہا ہے. قرآن کہندا ہے نام جڑے نے کسے دے وگاڑ کے نہ سدو. قرآن کہہ رہا ہے وگاڑ کے نام نہیں سدنے. ہو سکتا ہے ولا تنابزوا بالالقاب، لقب جڑے نے وگاڑ کے نہیں سدنے. بیسل اسم الفسوق بعد الایمان ومن لم يتب فاولئک هم الظالمون. اگر تو کسے دا نام پانا ہے، کسے دا نام بگاڑنا ہے، معاشرے دے اندر اصلاح نہیں ہوئے گی. معاشرے دی اصلاح ہے اگر کسے دا نام عبد الرحمن ہے او دا نام سیدھا لیا کرو. کسے دا نام عبداللہ ہے، عبد المقیت ہے، عبد الباسط ہے، نرا باسط بھی نہیں کہنا، نرا رحمان بھی نہیں کہنا، او دا پورا نام سدنا ہے. اگر عبد الصمد ہے عبد الصمد کہنا، صمد نہیں کہنا. صمد اللہ دی ذات ہے، قادر اللہ دی ذات ہے، باسط اللہ دی ذات ہے، رحمان اللہ دی ذات ہے. عبد الصمد صمد دا بندہ، عبداللہ اللہ دا بندہ، عبد الرحمان رحمان دا بندہ. لوکاں دے نام وگاڑ کے نہ سدیا کرو، لوکاں دے پٹھے سیدھے لقب نہ پایا کرو. قرآن کہہ رہا ہے اگر تو مذاق کردا، لوکاں دے نام وگاڑدا، دنیا تو چلا جائے گا، توبہ نہیں کیتی. فرمایا تو ظالم ہے. اگے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن. لو دنیا دے لوگو ایمان دا دعویٰ کرنے والو بدگمانی نہ کریا کرو. بدگمانی جڑا قرآن کہندا جھوٹ ہے. قرآن کی آندا بدگمانی ایویں گمان کرنا فلانا بندہ بڑا پیڑا ہے، فلانے دی اولاد بڑی پیڑی ہے، فلانے دیاں بیٹیاں بڑیاں پیڑیاں نے،
فلانے دی بیوی اس طرح دی ہے، تے تو آپ تے میرا خیال مدینے دا حاجی ہے، تیرے چ تے کوئی ویل نہیں ہے۔ جو دیکھتے ہیں لوگوں کے عیب و ہنر، جب ان کی پڑی اپنے عیبوں پہ نظر تو زمانے میں کوئی برا نہ رہا۔ اپنی منجی تھلے بھی تے ڈانگ پھیرنی چاہیے، کسے دا تینوں تنکا نظر آ رہا ہے تے اپنی اکھ دا شتیر بھی نظر نہیں آتا۔ بدگمانیاں چھڑ دیو، ہو سکتا ہے جہدے بارے تو گمان کرنا ہے اللہ دے ہاں پتہ نہیں کنا پسند ہوئے۔ نبی علیہ السلام کو ایک جنازہ لے آندا گیا، آپ جنازہ پڑھان واسطے اگے کھڑے ہوئے تے حضرت عمر فرمان لگے اللہ رسول فاسق فاجر سی، یہ جنازہ نہ پڑھایا جی۔ نبی علیہ السلام اس طرح منہ کر کے نا صحابہ وال کھڑے ہوئے، فرمایا نو کسی نے کوئی نیکی کر دیا بھی ویکھیا کہ نہیں؟ ایک صحابی کھڑا ہویا پیچھوں، کہنے لگا اللہ دے رسول نے اسلام دے مورچے دے پیرا دیتا سی ایک رات ایک برات پیرا دیتا سی، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اس مرن والے نو قال اصحابک یظنون من اہل النار وَأَنَا أُشِيدُكُم مِّنْ أَهْلِ الْجَنَّةِ، تیرے ساتھی آندے سن تو جہنمی ہے، میں محمد کہنا تو جنتی ہے۔ تے کئی بندے 4 دن نمازاں پڑھ لین، لوکاں دی جیباں وچ جنت دوزخ دے ٹکٹ پائی جاندے نے، نماز فلانا دوست کی ہے تے فلانا جنتی۔ صحیح مسلم دی ایک روایت لگا سنان، صحیح مسلم دی سن لو توجہ نہ حیران ہو جاؤ۔ رب چاہے تے زندگی دے تہجد گزاراں نو جہنم چ سٹ چھڑے، اللہ چاہے تے دنیا دے بدکاراں تے گناہگاراں نو ایک عمل کرن دی وجہ تو جنت چ بھیج چھڑے۔ نبی علیہ السلام نے فرمایا 2 سکے بھائی، ایک بھائی وڈا اوتے رہندا ہے، چھوٹا تھلے رہندا ہے، چھوٹا بدکار بڑا ہے، گناہگار بڑا ہے تے اتلا نیک بڑا ہے۔ تے چھوٹے دے ذہن چ ایک دن آیا یار میری بھی کوئی زندگی ہے، زندگی تے میرے وڈے بھائی دی ہے نا، وہ تہجد پڑھتا ہے، اللہ اللہ کرتا ہے، صوم و صلات دا پابند ہے، میں اج رات نو جانا ہے اتے، جو میرا وڈا بھائی کرتا ہے میں بھی وہی کرنا، اج میں سچی توبہ کرنی۔ اتلا جڑا سی نا وہ ذہن چ شیطان نے پایا، شیطان بڑا الو دا چرخا ہے، یہ پیندا ہی اوتھے وے جتھے بہتا مال ہوئے۔ اب بدکاراں نوں تے گناہگاراں نوں تے شیطان آندا ہی کوئی نہ، آندا اے میرے ہی نے، نہ کدھر جانا ہے، پیندا اونوں ہے جڑا نیک ہوئے، بڑا الو دا پٹھا جے۔ انہیں جا کے وہ ذہن چ گل پائی، لے تو بھی کوئی اے کوئی کام ہی کرنا ہے، زندگی دے تھلے دی ہے، تو گوڈے کسا کسا کے مر چلنا سجدے کر کر کے، متھے کسا کسا، انہیں ذہن چ پایا بھی میں اج رات نو تھلے جانا ہے، جو چھوٹا پائی کرے گا میں وہ کرنا ہے۔ اتلا گناہ کرن تھلے آ رہا ہے تے تھلے والا گناہگار اتنے توبہ کرن جا رہا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے اتلے دا پیر تھڑکیا ہے، وہ پوڑیاں تو ڈگدا رڑدا آن کے چھوٹے تے ڈگا، دونوں ہی مر گئے۔ فرمایا تھلے والا جنت چ جائے گا، اتلا جہنم چ جائے گا۔ اس واسطے میریو ماں بہنوں بیٹیوں اور میرے بھائیوں دوستوں بزرگوں، کسے نو مت برا کرو، کسے دے بارے چ بدگمانی مت رکھو۔ قرآن آندا ہے بدگمانی گناہ ہے، تے حدیث کی آندی ہے ایاکم والظن فإن الظن اکذب الحدیث، دنیا دا سب تو بڑا جھوٹ ہے۔ کسی دے بارے چ بدگمانی رکھنی، فلانا پیڑا ہے، فلانا پیڑا ہے، فلاں پیڑا ہے، تو آ بھی تے چنگا ہے، باقی تے سارے ہی پیڑے۔ نبی علیہ السلام کو ایک بندہ آیا سی نا، کہنے لگا مدینہ پورا ہی برا لگتا ہے، فرمایا تو آپ برے ہیں۔ ایک آیا ادھا چنگا لگتا ہے ادھا برا، فرمایا ادھا چنگا ہے ادھا برا ہے۔ ایک آیا جی مدینے دے لوگ سارے ہی چنگے لگتے ہیں، فرمایا تو آپ چنگے ہیں۔ جڑا خود چنگا ہوئے گا کسی نو برا نہیں کہے گا، برا وہی کہے گا جڑا آپ برا ہے۔ کو سمجھ آؤں ڈئی جے کہ کوئی نہ؟ جیڑی بی بی خود بری ہے وہ کسی دی غیبت کرے گی، چگلی کرے گی، چگل خور بندہ۔ چگلی کدا نام ہے؟ ایتھوں سنی تے نال کیا بھੈਣਾ تینوں لگی ہو دسن، اگے نہ دسی، بندہ پوچھے تینوں مصیبت کاہدی پئی ہے تو دس ہی نہ۔ یہ جسنا دینی ہے بھی بھੈਣਾ میں تیرے نال لگی ہوں کرن تے اگے نہ کری، تو کرن ڈئی ہے تے اونے نہیں کرنی۔ بولو نا، یہی تے بی بی چگلی ہے۔
ਤੇ जग्गां दे पीर फरमाते ने चुगलखोर बंदे जदों कबरां चों बाहर आउणगे इन्हां दीयां शक्लां बांदरां दीयां होणगीਆਂ। सहाबा ने महबूब जी इन्हां दीयां शक्लां बांदरां दीयां क्यों ने? फरमाया मेरी उम्मत दे चुगलखोर ने। बांदर भी शरारती जानवर है, चुगलखोर भी शरारती इंसान है, यह भी चुगलियां ला के लोकां नूं लड़ांदा है।